موت دی خواہش کریا کرو جڑا مدینے فوت ہوئے گا توحید تے میں محمد دی سفارش کروں گا صلی اللہ او جیدوں کندان دی سن مدینے دیاں تیمن ٹھر دیاں ساریاں سینے دیاں دلوں حسد بغض کینے دیاں واوا رگڑ مزایا ہندیاں نے میرے آقا دا شہر ہی نرال ہے توجہ فرمانا جیدوں کندان دی سن مدینے دیاں تیمن ٹھر دیاں ساریاں سینے دیاں دلوں حسد بغض کینے دیاں واوا رگڑ مزایا ہندیاں نے صحیح بخاری دے اندر ایک واقعہ موجود ہے اماں جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے صحیح بخاری دے اندر واقعہ موجود ہے اماں جی فرمان دیاں نے میرے کول ایک بی بی ہوندی رنگ کالا لونڈی ہوندی رنگ کالا جدا باپ بھی آسرا کوئی نہیں جدی ماں بھی دنیا تو جا چکی ہے جدا خاندان پتہ ہی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وبارك وسلم وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء وأنذر الناس يوم يأتيهم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمینہ دلال بیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی میرا اور تساں احباب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیو، تین انسان ایسے نے جنہاں دی دعا اللہ فوراً قبول فرما لیندے نے، جدوں نہ دے ہاتھ عرش والے خدا سامنے اٹھ دے نے، او دعا ہوئے یا بد دعا ہوئے، اللہ دے دربار اندر پہنچ دیاں سار ہی اللہ انہوں قبول فرما لیندے نے۔ بڑی دل جمی دے نال، بڑے انہماک دے نال آج دا خطبہ جمعہ سماعت فرمانا۔ اللہ اسی مل کے دعا کرنے ساڑھے سارے دے سینے قرآن دے نور نال منور فرما، اور جو بھی اسی سماعت فرمائیے اللہ سانو سن کے سنا کے عمل دی توفیق نصیب فرما۔ میرے بھائیو، یہ تین بندے کون نے؟ توجہ دے نال سماعت فرمانا۔ جدوں ہاتھ چوک لین
آقا علیہ السلام نے فرمایا، ترمذی دی حدیث ہے، انہاں دی دعا، انہاں دے کلمات آسمان چیر کے عرش والے خدا تک پہنچ جاندے نے۔ پہلے نمبر تے والدین نے اپنی اولاد واسطے دعا کر دین یا بد دعا کر دین، اللہ فوراً قبول فرما لیندے نے۔ دوسرا بندہ اگر کوئی سفر تے گیا، مسافر بندہ ہے، اللہ مسافر دی دعا نو فوراً قبول فرماندے نے۔ تیسرا مظلوم بندہ جدے اتے ظلم ہو رہا ہوئے، اپنی مظلومیت دے اندر جدوں عرش والے خدا سامنے ہاتھ چوک لیندا ہے، میرے آقا فرماندے نے کلمات بعد اندر پورے ہوندے نے، اللہ قبول پہلے فرما لیندا ہے۔ میرے بھائیو توجہ فرمانا ذرا، اللہ ذوالجلال نے قرآن دے اندر بڑے پیارے انداز دے اندر فرمایا ہے، مینو اور تسانو تنبیہ فرمائیے۔ میرے بھائیو عرضم کرو، ارادہ کرو، کدی بھی والدین کلوں بد دعا لینی نہیں لینی، کدی بھی کسے مسافر نو تانگ کرنا نہیں کرنا۔ اس معاشرے اندر کسے تے بھی رائی دے دانے دے برابر ظلم کرنا، اے عزم کرو، اے تین شخصیتاں دی دعا بد دعا فوراً قبول ہوندی ہے۔ توجہ فرمانا، اس دنیا دے اندر بہت بڑے ظلم ہو رہے نے، بہت بڑیاں زیادتیاں ہو رہی نے، بہت سارے ایسے لوگ نے جڑے اپنا بدلہ لین تے قادر نہیں، بدلہ نہیں لے سکدے۔ ساڈے معاشرے اندر بھی اگر کوئی تگڑا ہے، مارے تے ظلم کردہ ہے، تے ماڑا بندہ آندہ ہے میں ماڑا ہاں، میں تیرے نہ مقابلہ کر سکدا نہیں کر سکدا۔ جدوں اے گالوں نے کہہ دیتی، عرش والے خدا دا عرش ہل گیا۔ توجہ فرمانا ذرا، اپنے قدم نو سوچ سوچ کے رکھنا، اپنے ایک ایک لمحے نو ضائع مت کرنا، کیتے اس طرح نہ ہوئے زیادتیاں ظلم لے کے اللہ دے دربار اندر پہنچ جائے، لوکاں تے ظلم کردہ چلا جائے، تیریاں نمازاں، روزے، حج، صدقات و خیرات سارے کتے ضائع نہ ہو جان۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، توجہ فرمانا، اللہ فرمان دینے والا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون انما یؤخرهم لیوم تشخص فیہ اے میرے پیغمبر جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اے ظلم و زیادتیاں کرنے والے لوگ سمجھ دینے شاید اللہ انہاں دے عمل تو بے خبر ہے، شاید اللہ نو اس چیز دا علم نہیں۔ سونے محبوبہ وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ، ان ظالم لوکاں نو دس دیو نا، اے زیادتیاں کرنے والیاں نو کہہ دیو نا، جڑے ماڑیاں تے ظلم کر دینے نا، اے نہ سمجھن اللہ ساڑھے عمل تو بے خبر ہے، اللہ نو اس چیز دا علم نہیں ہے گا۔ آؤ میرے بھائیو توجہ فرمانا، اللہ فرمان دینے محتئین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم وافئدتہم ہوا وانذر الناس یوم
यातीहिमुल अज़ाब। सोने इन्हां लोकां नूं डराओ ना, अल्लाह दे अज़ाब कोलों डराओ ना, अल्लाह दी पकड़ कोलों डराओ ना। ज़ालिमा इस दुनिया दे अंदर जुल्म करने वाला, तवज्जो फरमाना, मैं बड़े प्यारे अंदाज अंदर एक मंजिल वल तुहानू लैके जाना चाहना। ये तीन बंदियां दा जिक्र होएगा। पहले नंबर ते वालिदैन दी दुआ होए या बद्दुआ होए, अल्लाह फौरन कबूल कर लैंदे ने। तवज्जो फरमाना, तुसी बड़े आलमा कोलो वाकया सुनिया। अल्लाह दा बरगुज़ीदा बंदा वली जुरैज है, दिन रात इबादतां करने वाला, अल्लाह दी हमदो सना बयान करने वाला, अपनी इबादत दे अंदर मशगूल है। ते मां आई, मां ने आके आवाज दी, मेरे बेटे वली, मेरे बेटे जुरैज गल सुन लेना, ए अपने नफलां दे अंदर मशगूल ने। अल्लाह दा वली बंदा है, अल्लाह दा बरगुज़ीदा बंदा है, इबादत गुजार बंदा है। मां ने आवाज मारी ते नफल नीते ने, नमाज लंबी दर लंबी हुंदी जा रही। मां चली गई, किसे काम आई सी, वापस चली गई। इन्हें ते नमाज ही बड़ी लंबी नीति है। कुछ अरसे तो बाद दोबारा मां आई ते आगे आंदी, मेरे जुरैज मिनू तेरे नल काम में। ए फिर इबादत दे अंदर मशगूल है, गल फिर ना सुनी। ये दूसरा मौका, मां फिर चली जाती है। कुछ अरसे तो बाद दोबारा मां आई ते वेख्या बेटा फिर भी इबादत दे अंदर मशगूल है। मां परेशान हो गई, मां गमज़दा हो गई। मां आवाज़ा मार दी है, जुरैज मैनू जरूरी काम है, मेरी गल सुन लेना। जुरैज मैनू तेरे नाल बड़ा जरूरी काम है। वली जुरैज अपनी इबादत दे अंदर मशगूल है। मां दी गल सुनी। मेरे भाईओ, मेरा ते अकीदा है, बंदे ने नफल नमाज शुरू की होए, इबादत करदा होए, सजदे अंदर होए, रुकू अंदर होए, नमाज नफली होए, मां दी आवाज आ जाए या बाप दी आवाज आ जाए, नमाज दे सलाम फेर के मां ते बाप दी गल सुने। मैं नहीं कहता, अल्लाह फरमांदे ने, वक़ज़ा रब्बुका अल्लाह तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना। अल्लाह दी इबादत तो बाद अगर किसी दा मकाम है ते ओ वालिदैन दा मकाम है। इबादत तो बाद वालिदैन ने, ए मां ने ना दुख नाल की आख्या, जा मेरे पुत्र तीन दफा मैं आई आ, मेरी गल नहीं सुनी। जा किसे फाशा औरत दा मुंह देखे, ओनी देर तक तेनू मौत ना आए जिन्नी देर तक तू किसे फहाशा औरत दे मुंह ना तक लवे। ए मां दे मुंह जो लफ्ज निकले, अल्लाह दा वली इबादत दे अंदर मशगूल है, मां चली जाती है। कुछ वक्त गुजरिया ते अचानक इस तरह का मामला होया। तवज्जो फरमाना जरा, अचानक वो दिन देखने पै गए, एक फहाशा औरत ने बदकारी की थी, बच्चा पैदा हो गया, नाम लग गया वली जुरैज दा। लोग मारिया पुछया ते आंदी है, ए ओ जड़ा वली है ना, जड़ा अल्लाह अल्लाह करदा रहिंदा है हर वेरे, जिन्हों सूफी समझते जे एक काम ओदा है। लोग दौड़े आए, वली जुरैज नू मारना शुरू कर दिता, कुल्ली ढाती, मकान ढा दिता। इन्ना ज्यादा मारिया, बेहोश हो गए। बेहोशी दे आलम दे अंदर सोच आई, अल्लाह दे बंदे तेरा होर गुनाह कोई नहीं, होर कसूर कोई नहीं, होर ते गलती कोई नहीं। तेरी मां दी जबान चों गल निकली सी,
جریج اونی دیر تک تینو موت نہ آئے جنی دیر تک فحاشا اور دمو نہ دیکھ لوے میں مختصر دستا چاہ رہے ہیں او وقت ایک پاسے عبادت ایک پاسے ماں باپ ایک پاسے ماں دے جملے نے بچیا کرو میرے بھائیو بچیا کرو والدین کلوں بد دعا نہ لو دعا لیا کرو جنہ دے والدین دنیا تو جا چکے نے اللہ انہاں دے کروڑ سکون نصیب فرما اللہ انہاں دیاں قبرہ اپنے نور نال منور فرما جنہ دے حیات نے اللہ قدر کرن دی توفیق نصیب فرما توجہ فرمانا دوسرا بندہ توجہ فرمانا غور نہ سننا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جان سارے توجہ فرمانا ذرا حضرت سعید بن جبیر عالم دین بڑے اعلیٰ انسان نے انہیں اعلیٰ اخلاق دے مالک نے میں آکھے تین بندے والدین دا نافرمان یعنی والدین دی بد دعا تے مظلوم دی بد دعا تے مسافر دی بد دعا یہ تین بندے اللہ دیر کردہ حضرت سعید بن جبیر اس طرح حجاج بن یوسف بادشاہ حجاج بن یوسف دے علاقے دے اندر پکڑ کے نا فوج نے پکڑیا سعید بن جبیر نو آمنہ دے لال دے پیارے یار نو پکڑیا سامنے لے آندہ سامنے لے آکے حجاج کہن لگا سعید گل لیا تو منو مندہ نہیں تے میں تینو رہن دینا تو ماندہ نہیں میں تینوں نہیں چھڑنا سعید بن جبیر فرمان دینے حجاج گل اے تو میرا وال بھی ونگا نہیں کر سکدا انہی دیر تک جنہی دیر تک میرے مالک نو منصور نہ ہوئے سعید بن جبیر سامنے کھڑے نے حجاج نے آرڈر جاری کیتا اے میرے فوج دے سپاہیوں انہوں سعید نو زمین تے لٹا لاؤ تے اے دی گردن تن تو جدا کر دیو نا جدوں بندے دے دل چ اللہ دا ڈر ہوئے تے پھر ایہو جے دشمنان تو پریشان ہوندا سعید بن جبیر زمین تے لیٹے نے اللہ دے پیارے پیغمبر دے پیارے امتی زمین تے لیٹے نے حجاج آندہ تلوار نہ گردن تن تو جدا کر دیو حضرت سعید بن جبیر آسمان والویندے نے اللہ آج میں مظلوم اللہ میری غلطی کوئی نہیں میرا گناہ کوئی نہیں اللہ میرے تے ظلم کردہ پہ آئے عرشاں والے ربا میری جان تے چلی جانی ہے پر ان حجاجنوں میرے بعد اللہ عبرت دا نشان بنا دے وینا سعید بن جبیر دی زبان چون جملے نکل آئے نے میرے مسلمان ویرہ کسے تے ظلم نہ کریا کر کسے تے زیادتی نہ کریا کر مظلوم دی بد دعا اللہ فوراں قبول کر لیں دینے سعید بن جبیر دی زبان چون لفظ نکل گئے اللہ ذوالجلال دا عرش ہل جاندائے اس طرح زمین تے لٹایا تے سعید بن جبیر زمین تے لیٹنے تے زبان چوں پڑھ دینے انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین نالے زمین تے لیٹنے نالے قرآن دی آیات پڑھ دے پہنے انہیں آکھیا اے گل ماڑی ہے اے دا منہ دوسرے پاسے کر دو اے آندہ میرا چہرہ اللہ والے دوسرے پاسے منہ کیتا سعید بن جبیر پڑھ دینے فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ اے ایتا پڑھیا حجاج بن یوسف دے بندے نے تلوار ماری تن تو جدا گردن کر دیتی پڑھ دینے اشہدو اللہ الہ
الہ الا اللہ تے آخری گل کر دینے حجاج میری گل یاد رکھی نا اج تو بعد سعید تو بعد کسے تے تو ظلم کر سکیں گا کسے تے ظلم نہیں کر سکیں گا میرے بعد کسے تے ظلم نہیں کر سکیں گا تو ظالم بندہ ہے تو نجائز ظلم کرنا پہ آئے سعید بن جبیر دنیا تو چلے گئے تاریخ دے اندر موجود ہے کنی دیر زبان چو لا الہ الا اللہ نکل دارے حالانکہ گردن تن تو جدائے تے کنی دیر پڑھ دے رہنے لا الہ الا اللہ میرے بھائیو انہا ظلم ہویا انہی زیادتی ہوئی نا اللہ ذوالجلال دا عرش ہل گیا ہجے ایک ہفتہ گزرے آئے تے رات دا ٹائم میں حجاج بن یوسف اٹھ پہندہ ہے تے اٹھ کے اپنے دوستانو آندہ ہے سعید رات میرے کول آیا سی تے آندہ ہے اے اللہ اینو پوچھے نے منو کس بنا تے شہید کیتا ہے کس جرم دی بنا تے منو قتل کیتا ہے ایک ہفتہ گزریا تے حجاج بن یوسف تے اللہ دی پکڑا گئی ہے میرے مسلمان ویرہ مظلوم دی بددعا تو بچیا کرنا ایک ہفتہ گزریا ہے حجاج بن یوسف نو پیٹ دی بیماری لگ جان دی ہے اینی زیادہ سخت بیماری لگ جان دی ہے دنیا دے اندر حجاج بن یوسف دے جسم تے کیڑے پہ گئے جس ویلے کیڑے پہ جاندے نے سردیے نہیں لگ دیئے لوگ نواندے نے لوگ صاف کر دینے انی زیادہ سردی لگ دیئے تاریخ دے اندر موجود ہے حجاج بن یوسف آندے منو آگ دے کول کرو نا ایک کولے گرم کر کے دنیا دے اندر حجاج دے جسم دے لاغے رکھ دے سی اے اصل سردی نہیں سی اصل حضرت سعید بن جبیر دی بددعا سی رضی اللہ تعالی بچیا کرو مظلوم دی بددعا تو بچیا کرو اینو معمولی نہ سمجھو اور اے بھی نہ سمجھو کہ صرف کسے دی زمین تے قبضہ کرنا ظلم ہے نہیں اگر کسے نو نجائز تھپڑ مارو اے بھی ظلم ہے اگر کسے دی بیزتی کرو نجائز اے بھی ظلم ہے اگر کسے نو تسی او ماڑا ہے او دے سامنے تسی دو چر گالیاں نو کڑ دین دے جے او اگوں بولدا نہیں اے بھی ظلم ہے توجہ فرمانا مظلوم دی بددعا رد ہندی دیکھو آمینہ دلال جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن چ فرمایا کچھ لوگ ہندے نے نا با فوت ہو جانا تائے چاچے دوسرے تیسرے جلدی وہ جڑے یتیم بچے ہوندے نا یتیم اولاد ہوندی ہے فوراً انہاں دی جائیداد تے قبضہ انہاں دے مکان تے قبضہ جے کوئی چار آنے انہاں دے پلے ہون تے ایک آندہ میں سامبھاں گا دوجا آندہ میں سامبھاں گا تے جے کچھ نہ ہوئے تے پھر کوئی انہوں نے سنبھالن واسطے تیار مال دی لالچ ہے نا دولت دی لالچ ہے لیکن یاد رکھو اللہ ذوالجلال دا قرآن کہندہ ہے ان الذین یاکلون اموال الیتامی ظلما ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا جڑا اللہ ذوالجلال نے وعدہ مقرر کیتا ہے اللہ فرماندے نے یتیمان دا مال ظلم نال ضبط کرنے والو یتیمان دا حق کھانے والو انہاں نو کمزور سمجھ کے ظلم کرنے والو انما یاکلون تو تے سمجھنے میں مکان دا حقدار بن گیا
تو سمجھدا ہے مینوں کلا 2 کلے زمین آ گئی، لیکن اللہ فرماندے نے انما یاکلون فی بطونہم نارا، او ظالما تو تے اپنے پیٹ دے اندر اگ پر رہا ہے، تو تے اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پر دیاں پیا ہے، تو اینو دولت سمجھنا ہے، اینو مال سمجھنا ہے، تو تے اپنے آپ نو جہنمی بنا رہا ہے۔ بچیا کرو بچیا کرو، ہر قدم سوچ کے رکھو، اللہ دین نال محبت نصیب فرمائے۔ توجہ فرمانا، امام کائنات جناب محمد، ایک باری پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی پیاری مسجد نبی، اللہ سب نو زیارت نصیب فرما۔ مدینے نال پیار کریا کرو، میرے آقا نے فرمایا مدینے اندر موت دی خواہش کریا کرو، جڑا مدینے فوت ہوئے گا توحید تے میں محمد دی سفارش کروں گا صلی اللہ۔ او جیدوں کندان دی سن مدینے دیاں تیمن ٹھر دیاں ساریاں سینے دیاں، دلوں حسد بغض کینے دیاں واوا رگڑ مزایاں ہندیاں نے۔ میرے آقا دا شہر ہی نرالا ہے۔ توجہ فرمانا، صحیح بخاری دے اندر ایک واقعہ موجود ہے، اماں جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے، صحیح بخاری دے اندر واقعہ موجود ہے۔ اماں جی فرمان دیاں نے میرے کول ایک بی بی ہوندی رنگ کالا، لونڈی ہوندی رنگ کالا، جدا باپ بھی آسرا کوئی نہیں، جدی ماں بھی دنیا تو جا چکی ہے، جدا خاندان پتہ ہی کوئی نہیں کیتے۔ صحیح بخاری دی روایت ہے، آپ فرمان دیاں نے مسجد دے اندر انہوں جگہ دیتی رہن واسطے، اے بی بی اکثر میرے کول آ جایا کر دی۔ آ مسلمان ویرہ، جدا کوئی نہ ہوئے او دا اللہ ہندہ ہے، جدا کوئی نہ ہوئے جدوں سارے آسرے ختم ہو جاندے نے، اللہ دا آسرہ ختم نہیں ہونے والا۔ اماں جی فرمان دیاں نے اکثر میرے کول آ کے پڑھ دی ہندی سیوائی یوم الوشائی من تعجبی ربنا الا انہو من بلدلت الکفر انجانی۔ اکثر شعر میرے کول پڑھ دی ہندی سی، تے ایک دن اماں جی فرمان دیا نے میں پوچھیا بی بی یہ شعر کیوں پڑھنی ہے؟ او بھی کوئی دن نرالا دن جدن اللہ نے منو دین اسلام دی سمجھ دیتی، ایک کہندیاں اماں جی جے تسی سننا ہی چاندے جے تے پھر توجہ نہ سنو ذرا۔ اماں جی فرمان دیاں نے صحیح بخاری اندر، اماں جی فرمان دیاں نے میں کہا بی بی دسنا اکثر تو یہ شعر پڑھنی ہے، ایدہ مطلب مفہوم کی ہے، وجہ کی ہے؟ اماں جی فرمان دیاں نے ایک کہن لگی، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیاں نے ایک وقت ایسا سی جدوں میں مسلمان نہیں سوئی، میں کفر دی حالت دے اندر، میں اپنے علاقے اندر لونڈی سا، اپنے علاقے اندر غریبی دی زندگی گزار رہی سا، میں کفر دی حالت دے اندر سا، رنگ میرا کالا، موٹے موٹے میرے نقش نے، تے میں اپنے علاقے اندر رہ رہی سا، تے اچانک ایک شادی دا موقع آ جاندہ ہے۔ اماں جی عائشہ جی ساڑھے محلے اندر ایک بی بی دی شادی رکھ دیتی، جس ویلے شادی دا ٹائم آیا لوگ جاندے نے شادی والے کر دے اندر، اماں جی میں بھی چلی گئی شادی تو رخصتی تو پہلے، جس ویلے دلہن نوں تیار کیتا جاندہ ہے، اماں جی دلہن نوں تیار کر دے پینے، اے دلہن نہا رہی ہے تے ان لار رنگ دا اپنا ازار بند لار رنگ دا لکنل بنن والا کپڑا جیڑا دیوار
تے رکھے آئے اما جی مینوں نہیں پتا مینوں نہیں علم توجہ نہ ذرا سننا اللہ دین سمجھن دی توفیق نصیب فرمائے اما جی منو کسے چیز دا علم کوئی نہیں اچانک انج ہویا کہ چیل آئی تے او کپڑا لے کے اڑ جاندی ہے اے تھوڑی دیر گزری اے جس ویلے دلہن نہا کے فارغ ہوئی نا محلے اندر شور پہ گیا کمر بند گم ہو گیا ہے ایک کمر بند بڑا قیمتی سی تے ایک گم ہو گیا ہے اما جی لوگ لب دے پہنے آخر منو پوچھنا شروع کر دین دینے آندے نے دس تو کمر بند چوری کیتے اما جی میں واسطے پائے میں ترلے کیتے کہ میں چوری کوئی نہیں کیتی آخر میرا نا لاندے اللہ دیتا لوگ کہن لگے چور تو ہی ہے کمر بند لے کے میں قسمہ اٹھائیاں میں رب دے واسطے دیتے اما جی میں بڑے ترلے کیتے پر انہاں لوکاں میری ایک گل بھی نہ سنی انہاں ظلم مرتے کرن لگ پے پہلے منو مارنا شروع کیتا چوری تو کیتی ہے حالانکہ میں چوری کوئی نہیں کیتی اما جی منو مارنا زیادتی کرنی شروع کر دین دینے آخر والا تو پکڑیا کسیر دے چوک دے اندر لے جان دینے آن دینے اے چوری تو کیتی ہے میں رونیاں کرلانیاں چوری میں نہیں کیتی تے آئینہ کوئی میری گل نہیں منی چوک دے اندر پھر اینا ظلم کیتا اما جی اینا میرے سارے کپڑے اتار کے تلاشی لینی شروع کر دیتی اما جی میں روئی کر لائی اس عالم دے اندر جدوں میرے سارے کپڑے نہ اتار دیتے نے میں بالکل برہنہ ہو گئی تے میں آسمان والمو کر کے آنی عرشاں والیا ربا میں مظلوم بندیاں میں چوری نہیں کی تھی میں زیادتی نہیں کی تھی اے لوگ میرے تے زیادتی کر دے پہنے اما جی میں آسمان والمو کیتا اے مسلمان نہیں کافر ہے انہیں کلمہ پڑھیا ہے کافر ہے لیکن ہے مظلوم ہے اتنے ظلم ہو رہا ہے میں پہلے کیا مظلوم دی بد دعا یا دعا رب رد کردہ اما جی نے بہت زیادہ منو مارنا شروع کیتا بہت زیادہ ماریا میں آسمان والوے کیا دعا کیتی عرشاں والیا آج تو ہی میری امتاں کرنے والا ہے اللہ سونیا آج تو ہی منو تو حفاظتہ نال بچان والا ہے میں اس طرح آسمان والمو کیتا اما جی ایک چیل اٹھ دی آئی جدوں کوئی نہ سنے ادوں سنن والا کون ہے بولو کون ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ہر پاسیوں نا امیدی ہو گئی اللہ دی رحمت دی امید سی اما جی میں سوچیا جڑا کم میں نہیں کیتا میرا اللہ میری مدد کرے گا ایک چیل اٹھ دی آئی تے او دے پیران دے اندر ایک کمر بند سی اے نے سٹ دیتا اے محلے والے نے پکڑ لیا سارے کٹھے ہو کے آگئے سنو معافی دے دے ساڑھے کلوں غلطی ہوئی اے چوری تو نہیں کیتی پر اما جی دن والا دن منو پول دا اس واسطے میں کہنی ہونی ہے وَيَوْمُ الْوِشَائی مِن تَعَذِيبِ رَبِّنَا عَلَىٰ إِنَّهُ مِن بَلْدَةِ الْكُفْرِ أَنْجَانِي اے میں اکثر تا پڑھنی ہے میرے مالک نے میری مدداں کی تھیا میرے بھائیو دسنا میں چاہنا جدوں بندہ مسلوم ہوئے او دی زبان چوں جیڑی گل نکلے
اللہ فوراً قبول کر لیندہ ہے۔ ظلم نہ کریا کرو، زیادتیاں نہ کریا کرو، 2 4 10 ہزار لاکھ 2 لاکھ مگر کسے دا حق نہ کھایا کرو۔ کسے دی زمین تے قبضہ کر لینا، کسے دی چیز تے قبضہ کر لینا۔ آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن وہ چیز اس بندے تے گلے چ لٹکا کے اللہ دے دربار چ پیش کیتا جائے گا اور او دا وزن 7 زمینہ نالوں زیادہ ہوئے گا اور ماریا جائے گا۔ اس زمین نو اٹھا، اس چیز نو اٹھا جڑی تو زیادتی کر کے ظلم کر کے اپنے مسلمان پرادے حق نو کھادا۔ آج ساڈا معاشرہ کی آندہ ہے، کوئی افسر دیکھ لو، کوئی محکمہ دیکھ لو، اینا ظلم غریب دی کوئی سندا کوئی نہیں سندا۔ جتھے پیسہ جتھے دولت سارے ادھر دھیان کر دے نے تے میرے بھائیو تے ہمیشہ رہنا، ہمیشہ رہنا۔ آؤ ایک اور ظلم کرنے والا اس طرح زمین تے لٹایا، اللہ معاف فرمائے جدوں بندے دا دل سخت ہو جائے اللہ دے قرآن نے کیا اے پتھر نالوں زیادہ سخت ہو جاندہ ہے۔ اینا ظالم بندہ ساری زندگی سیر نو درد بھی ہویا، اچھی بولو درد بھی ہویا، درد بھی نہیں ہویا، کوئی دکھ نہیں آیا تے اپنی بیوی نو زمین تے لٹایا، آندہ آسیہ باز آجا موسیٰ دے دین نو چھڑ دے تے جدوں اللہ جنہوں توحید دے دے وے اتھے شرک رہ سکدا، اللہ توحید دی دولت نال مالا مال فرمائے۔ میرے بھائیو ہر ظلم ہر زیادتی کر کے ویکھ لئی، جسم تے کل ٹھوکے نے تو پہ لٹایا 2 دن ننگے نا، آندھا آسیہ بڑیاں دولتاں بڑیاں مال بہت کچھ ہے اجے بھی واپس آ جا۔ تے آسیہ فرماندیاں نے اللہ نے جو منو سمجھ دے دیتی ہے میں واپس آ سکتی، جان جا سکتی ہے۔ انہوں نے پروگرام بنایا، بہت بڑا ظلم کرن لگا، زمین دے تھلے لٹایا ہے، اپنے حواریاں نو کہن لگا اے باز نہیں ہوندی، اوپروں پتھر گراؤ ایدہ قیمہ ہو جائے۔ اوپر پتھر لے کے دے حواری چڑھ گئے، اوپر منزل تے اوپر مکان تے تھلے بی بی آسیہ علیہ السلام اللہ دے نبی فرماندے نے میں معراج تے گیا، اینا خوبصورت محل ویکھیا، کائنات دے اندر ہو جا محل میں پہلے ویکھیا ہی کوئی نہیں۔ میں پوچھا جبریل محل کدھر ہے؟ تے جبریل فرماندے نے سونیا اے فرعون دی بیوی آسیہ رضی اللہ تعالی او دا محلے انہیں ظلم علی انتہا کرتی، انہیں صبر علی انتہا کر دیتی، اوپروں پتھر گرن لگ گیا تے امان جی آسیہ کی فرمان دیا نے اللہ جتھوں تک میں صبر کر دی ساں کر لیا، اے میرے مال کا ہون اوپروں اے پتھر گران لگ گئے، ہڈیاں پسلیاں ایک ہو جانی ہیں، اللہ میں ایک دعا کرنی، میں مظلوم ہوں، میں ایک دعا کرن لگی ہوں۔ اللہ ذوالجلال نے دعا اماں جی آسیہ دے الفاظ اللہ نے قرآن بنا کے محمد تے نازل فرما دیتے صلی اللہ علیہ وسلم۔
اما جی آسیہ کی کہندیاں نے اللہ انہیں ظلم والی انتہا کر دیتی، اللہ میں صبر والی انتہا کر دیتی، عرشاں والا میں مظلوم بندی، اے بندہ اللہ ظالم بندہ میرے تے ظلم کرنے والا، اللہ سونے رب ابن لی اندکا بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ عرشاں والے رب ابن لی اندکا بیتن فی الجنہ، مظلوم دی زبان چو جدوں لفظ نکل دینے اللہ ذوالجلال دار شہل جاندہ ہے، رب ابن لی اندکا، اللہ ذوالجلال دا قرآن 28واں سپارہ اللہ فرمان دینے اے بی بی آسیہ نے کیا کیا رب ابن لی اندکا بیتن فی الجنہ، عرشاں والے انہیں ظلم والی خیر کر دیتی ہے، اللہ انہیں ظلم والی انتہا کر دیتی، اللہ میں ہن چاہنیاں منو اپنے کول بلا لے، منو اپنے بولو منو اپنے اللہ منو اپنے کول بلا لے، اللہ منو جنت عطا فرما دے، آمنہ دے لال فرمان دے نے جدو بھائی آسیہ نے آکھیا رب ابن لی اندکا بیتن فی الجنہ، اللہ منو جنت چکر چاہی دائے، اللہ منو فرعون دا محل نہیں چاہی دا، اللہ منو ایدیاں دولتاں نہیں چاہی دیاں، اللہ ایدے نوکر چاکر نہیں چاہی دے، اللہ میں ظلم برداشت کر لیا، اللہ سب کچھ لٹاتا تیرے واسطے، اندکا بیتن فی الجنہ، اللہ منو جنت اندر محل چاہی دائے، جنت اندر کوٹھی چاہی دیئے، آمنہ دلال فرمان دینے جدوں بی بی آسیہ نے جملے کہن رب ابن لی اندکا بیتن فی الجنہ، اللہ ذوالجلال نے اس مظلوم بی بی دے سامنے آسمانو چیر کے اللہ نے جنت دا دیدار کروا دیتا، اللہ نے محل دکھاتا، منچو گل نکلی اللہ نے فوراً قبول کر لئی۔ میرے بھائیو مظلوم اپنی زبان چو جڑا جملہ کر دے وے اللہ دا عرش اس جملے نہ ہل جاندہ ہے، توجہ فرمانا، اللہ ذوالجلال دا برگزیدہ بندہ شاہ سلطان بادشاہ بڑا رحم کرنے والا بڑا رحیم و کریم بادشاہ ایک دن بار شکارتے نکلیا، اللہ ساڑھے بھی حکمرانہ نو دین دی تھوڑی جی سمجھ عطا فرما دے۔ میں نے دے کئی بری محسوس ہوندہ ہے کہ شاید صرف لا الہ الا اللہ دا پتہ ہو اور شاید انہاں نو کسے گال دا علم انہاں سنیا سنایا عہدہ تو کلمہ سن لیا تو سن بس انہاں ہی پتہ ہے اور تے کوئی شعور ہے نہیں، لیکن ایک گل یاد رکھنا اللہ کسے تے ظلم کردہ، بولو اللہ کسے تے ظلم کردہ، اللہ کسے تے ظلم نہیں کردہ، قرآن چے فیصلہ ہے ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس، ایک قرآن دا فیصلہ غلط ہو سکدا، اللہ نے کی کیا قرآن جو کچھ ہو رہا ہے نا تو اڈے نال بما کسبت اید الناس اتاڑے اعمال دا نتیجہ ہے، اتاڑے اعمال دا نتیجہ ہے۔ میرے نبی نے فرمایا جس طرح دی رایا اس طرح دا اللہ حکمران دے دیندہ ہے، جس طرح دی رایا اس طرح دا حکمران، اسی اپنے آپ نو بدل دے نہیں فتوے دوسرے آتے، اپنے آپ نو سمجھنے ساڑھے جنہ نیک بندہ کوئی نہیں تے اگلے دی چھوٹی دی غلطی نو سمجھنا یہ دے جڑا بد کوئی نہیں، اپنا محاسبہ خود کرو، میرے پیغمبر غلطیاں تو مبرہ پاک صاف، اللہ نے قرآن سے کیا کیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، میرے پیغمبر دعوت شروع کرنی اپنے گھر تو، اپنے تو ابتدا کرنی ہے،
اسی اپنے آپ نو صحیح کر لیے نا تے معاشرہ سارا ہی صحیح ہو جانا ہے تے جے اسی اپنے آپ نو صحیح نہ کیتا تے مت خیال کرو حکمران اچھا آ جائے گا، یہ سوچیو بھی نا۔ بہرحال اللہ دا نیک بندہ، اللہ ساڑھے حکمرانہ نو دین دی سمجھ عطا فرمائے، اللہ دا نیک بندہ ہے۔ میرے بھائیو، بادشاہ سلطان شاہ سلطان بادشاہ بارش کار واسطے نکلیا، بارش کار واسطے نکلیا، تھوڑا جا سفر کیتا، اگے ایک بی بی مل گئی، بی بی کہن لگی بادشاہ میری گل سن لینا، تے بادشاہ رک جاندہ ہے، آندہ گل سنا، میں بیوہ عورتاں تے میرے یتیم بچے نے، تیرے وزیران نے میرے تے ظلم کی تے زیادتی کی تھی ہے۔ اے بادشاہ کہن لگا کی زیادتی کی تھی ہے؟ اے میرے تے زیادتی ہوئی ہے، میرے کو ایک گائے سی جیدہ دودھ چوکے میں اپنے بچیاں دا گزارا کر دی سا، میں اپنے بچیاں نو پال دی سا، تیرے وزیران نے گائے دیکھی نا، گائے نو پکڑیا ذبح کر کے تے کھا گئے نے۔ اے بادشاہ سلطان غصے دے اندر آ جاندہ ہے، اے بھی بادشاہ ساڑھے بھی بادشاہ نے اللہ ہدایت نصیب فرمائے، اے غصے دے اندر آ جاندہ ہے، اے اتھوں واپس ہویا، اپنے وزیرانوں بلا لیا، اپنے وزیرانوں بلا کے کٹیرے دے اندر کھڑا کر دیندہ ہے۔ اب مسلمان ویران توجہ فرمائی نہ ذرا، ظلم ہی ہویا کردہ ہے۔ بادشاہ کٹیرے دے اندر وزیر نو کھڑا کر دیندہ ہے، جنہ گائے نو ذبح کر کے کھاتا نا، اس طرح کٹیرے کھڑے نے، ایک پاسے بیوہ عورت کھڑی ہے۔ اے شاہ سلطان بادشاہ کہن لگا دو حل نے، میرے وزیروں یا کسے طریقے نال اپنی معافی کروا لو نا، تے یا صدا واسطے تیار ہو جاؤ نا۔ بی بی اگے منت سماجت کر دینے، بی بی آندھی نہیں میری گائے نہ ذبح کی تھی ہے، میں دا بدلہ لینا چاہنی ہوں۔ بادشاہ سلطان ہاتھ جوڑ دائے، آندھا بی بی اللہ واسطے جے معافی ہو سکتی ہے تے میں حاضر ہوں، کل قیامت والا دن ہوئے گا، اللہ دے دربار دے اندر اگر تو سوال کر دیتا تے بادشاہ دے کول کوئی جواب نہیں ہوئے گا، میں کوئی جواب نہیں دے سکاں گا۔ اس طرح کرنا ایک گان دے وستے نو دس دے دینے آئے، بی بی آندھی نہیں اے وزیران تے سزا لاگو کر دینے آئے، تے جے تو معافی دے دوے تے تیری مرضی ہے، تیری مرضی دے نال جو ہوئے گا۔ اے بی بی کہن لگی میرے یتیم چھوٹے چھوٹے بچے نے، میں انی جلدی معافی نہیں دینی، 20 گاواں دے دینے نہیں 30 گاواں دے دینے۔ بادشاہ نالے ہاتھ جوڑے ہاتھ جوڑ کے آندہ بی بی اللہ واسطے معاف کر دئی، کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ نے قرآن فرمایا ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا اما یعمل الظالمون انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار۔ جیڑا ظلم کر دے بی بی اللہ نے قرآن چاکھے آئے، ایک دن ایسا آئے گا اللہ دے عذاب نوے لوگ ویکھنگے، دے عذاب نوے کہ اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جان گیاں۔ بی بی میں معافی بھی منگنا تے میں تینو 30 گاواں دینا، آندھی نہیں 40 گاواں 50 گاواں، اے میرے وزیران کو لو غلطی ہو گئی ہے، میں 60 گاواں دینا پر اللہ واسطے معاف کر دے بھی۔ اے بی بی آندھی نہیں معافی بھی نہیں دینی ہے، گاواں بھی نہیں۔ فرمایا پھر گان دے بدلے گائیں، قصاص دا بدلہ اے ہے نا، کتب علیکم القصاص الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى فمن عفی له من اخیہ شیء فاتباع بالمعروف
بی بی پھر قصاص دا بدلہ تے یہ نا تیری گاں دے بدلے ایک گاں دے دیں دے پر میں آکڑ کے نہیں کہندا تیرے ہاتھ نو پیرا نو ہاتھ لانے ہیں معافی منگنے ہیں قیامت آلے دن اللہ دے دربار چے مقدمہ دائر نہ کر دینی وقت دا حکمران ہے وقت دا حکمران لیکن انہیں بھی ظلم برداشت نہیں کرتا بی بی معافی بھی منگنے ہیں 70 گاواں بی بی تیار ہو گئی 70 گاواں دے کے تے اپنی جان چھوڑائی یہ ہو جا حکمران آئے معاشرہ صحیح ہوندہ ہے کہ نہیں ہوندہ میرے بھائیو ذہن اندر بات رکھو مت خیال کریا کرو میں چتر چلاکاں میرا ہاتھ پہندہ ہے میری واقفیت ہے میرا تعلق ہے میرے کو دولت پیسہ ہے تے میں اگلے نو زیر کر کے تے آپ زبر ہو جاوانگا او دی جگہ تے قبضہ کر لوانگا او دی جائیداد نو ہتھلیا لوانگا یا اتے زیادتی کر لوانگا اللہ ذوالجلال دی قسم ہے جدوں سارے آسرے ختم ہو جان اللہ وحدہ لا شریک دا آسرہ ہندہ جے تے اونی دیر تک گنجائش مل جان دیئے جنی دیر تک ظلم جتے کیتا جائے او دی زبان خاموش رہے جدوں او دو زبان چوں کو جملے نکل آن پھر رب اونو قبول کرنتے دیر کردہ فوراں قبول ہندے نے ظلم تو بچیا کرو میرے بھائیو کسے تے زیادتی نہ کرو اپنی زندگی نو اسلام دے مطابق ٹالو ظلم و زیادتی کرنے والا بندہ اللہ دا مغبوض بندہ ہندہ ہے میرے آقا علیہ السلام آخر الزمان پیغمبر نے لیکن آخری موقع میرے پیغمبر نے مسجد اندر بیٹھ کے فرمایا صحابہ اگر میرے کولوں کسے تے زیادتی ہوئی ہوئے آج بدلہ لے جاؤ میں قیامت آلے دن بدلہ دے سکدا ایک اٹھے آقا تسی منو سوٹی ماری سی میرے آقا علیہ السلام نے فرمایا میں بدلہ دین واسطے تیارا صحابہ اکرام غصے چاہ گئے کہ ایک کڈا بد نصیب ہے ایک کی کہہ رہے ہیں مصطفیٰ نو میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں اگر میرے کلو سوٹی لگی ہے میں حاضر ہاں اے صحابی رسول کہنے لگا آقا جنگ دا موقع سی میرے کانڈ تے کپڑے نہیں سائیں گے پیٹ اپنا کمر ننگی سی او دو سوٹی وچی میرے آقا او ارحم الراحمین نے رحمت للعالمین پیچھے ہوئے نبی انہیں شفیق تے مہربان نبی بیماری دی حالت آخری ایام نے میرے آقا علیہ السلام نے فوراں قمیض اتار کے سیڈ تے رکھی فرمایا میں بدلہ دین واسطے تیار ہاں میں بدلہ دین واسطے تیار ہاں اس صحابی رسول نے دوڑ کے مہر نبوت نو چم لیا آقا میرا رادہ گستاخی دا نہیں سی میں بڑی دل تو دیر تو حسرت رکھ دا سی کہ میں مہر نبوت نو چمہ پر موقع نہیں سی ملدا آج موقع ملیا میں تے انہوں چمیا تاکہ اللہ جہنم دیا کہ میرے تے حرام کر دے وے تو بھائیو میرے پیغمبر بھی اینی جی گل بدلہ دین واسطے تیار ہو گئے کہ میرے کلوں کسے تے زیادتی حالانکہ نبی نے زیادتی کی کرنی ہوندی ہے تے سوچیا کرو ایک دوجہ دا حق کھانا ایک دوجہ دے زیادتی کرنا ظلم کرنا میرے بھائیو اس نو تسی معمولی سمجھ دے جے مظلوم دی بد دعا اللہ فوراں قبول کر دینے والدین دی بد دعا اللہ فوراں قبول کر دینے اور مسافر بندہ جڑا سفر تے ہوئے او دی بد دعا اللہ فوراں قبول کر دینے اللہ سانو سارے انو دین اسلام تے چلن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ